السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ دوستو، اج اپنے کول ایتھے نزدیک اک پلانٹر چل رہیا سیگا۔ ایہہ کوئی نویں قسم ہیگی، اس طرح نئیں اگے ویکھیا، شاید دوستاں نے ویکھیا ہووے۔ تے اپنا نال استاد موجود ہیگے نیں، عابد صاحب۔ عابد صاحب، سناؤ کی حال چال؟ ٹھیک ٹھاک۔ عابد صاحب، ایہہ جیہڑا اپنا پلانٹر ہیگا جی، تسی کیہڑی جگہ توں خریدیا ہیگا؟ ملتان ایگری ٹیک والیاں نے۔ ملتان ایگری ٹیک والا توں اپنا عابد بھائی ہوراں نے خریدیا ہیگا جی۔ تے عام جیہڑے دوسرے ہیگے نیں پلانٹر، اوہ اپنا نا پریشر والا نئیں، ایہہ کوئی پریشر والا حساب کتاب اے، ایہنوں بلوئر لگے ہوئے نیں۔ عابد بھائی کول آپاں پچھ گچھ کردے آں بئی ایہدا کی حساب کتاب اے یا دوجے جیہڑے پلانٹر نیں اوہناں دے کی چیزاں ڈفرنس ہیگیاں نیں۔ عابد بھائی، سانوں تسی دسو ہاں بئی ایہہ جیہڑے نال بلوئر لگے نیں، ایہناں دا کی فنکشن اے؟ ایہناں دا جیہڑی شاپر چلدی آ، اوہ پاؤندی پریشر۔ اچھا جی۔ پریشر ایہناں پاؤندی جاندا وا، پستول لگے ہوئے آ جی۔ جی جی۔ تے نال ٹائر گھمدا وا۔ ہاں جی۔ صرف شاپر دا کم آ جی، بلوئر دا، اوہناں نے ہوا کھچنی آ جی۔ اچھا جی۔ جیویں آپاں سگریٹ نئیں پینیندے سوٹے نال جی، جی۔ تے ایہناں نے ہوا کھچنی آ۔ جی۔ اوہ ہوا نا کھچ کے پلیٹاں نوں لا لیندا بی۔ جی جی۔ اوہ گھمدا جدوں ٹائر تے بی تھلے کھچدے نیں، بس ایہدا آہی سسٹم آ جی۔ ایہہ صرف اپنا ایہہ دسو بئی کلا مکی کیردا کہ نال ہور؟ نئیں جی، ہر شے دی کیردا جی، سرھوں تل ہو گیا، مونگفلی ہو گیا، ہر شے کیردا جی۔ تے ایہدا اپنا سائز دا بیاں دا فرق ہوندا ہیگا؟ ہاں، ڈسک وی ہر مطلب نال ہی دتی ایہناں نے۔ ڈسک ہر نال۔ اک منٹ، میں دوستاں نوں نزدیک کر کے تہانوں دکھانا، چیک کروانا جی۔ بھائی، دسنا سانوں دوبارہ جی۔ ایہدے وچ آہ ڈسکاں پیندیاں جی۔ جی جی۔ کپاہ والیاں علیحدہ وا جی۔ اچھا جی۔ مکئی والیاں علیحدہ، تلاں والیاں علیحدہ، سرھوں والیاں علیحدہ۔ جی۔ ایہدے وچ چلدیاں بریک ڈسکاں ہوندیاں۔ اچھا، بریک۔ ایہہ ایہناں گراریاں دا کی فنکشن اے جی؟ گراریاں چ بی نیڑے فاصلے تے کرنا ہووے، جی، وڈے تے کرنا ہووے، 10 انچ تے کرنا ہووے، 8 انچ تے کرنا ہووے، جنے تے کرنا ہووے جی، اوتھے ہو جاندا جی۔ صحیح، صحیح۔ آہ سسٹم۔ ایہہ کھاد وی ایہدے نال ای کردی آ؟ ہاں جی، کھاد وی نالے کردی آ۔ ایہہ کھاد دوستو اگلے ایہدے وچ پیندی ہیگی۔ ہاں جی، آہ بی والا ٹائر آ جی۔ جی جی۔ تے آہ کھاد والا جی۔ صحیح، صحیح۔ ہاں جی۔ دوویں اکٹھے چلدے آ جی۔ ہاں جی، کھاد وی جنے مرضی دو تے کر لو، تناں بوریاں تے کر لو، چار بوریاں تے کر جاندی اے جی۔ ایہہ ٹریکٹر تسی اگے کیہڑا پایا جس تے چلا رہے او جی؟ 350 جی، میسی 12۔ 350 جی؟ ہاں جی۔ ایہہ تاں بہت آؤٹ مارکیٹ ہیگا۔ نئیں تسی سر، ساڈے کول بڑا سیٹ چلن ڈیا جی۔ اچھا، اچھا۔ ایہہ کنی تسی ایہدے نال ایتھے کیرا پہلاں کر چکے او جی؟ ایہدے نال تاں اسیں بہت عرصے توں، تقریباً نا 2011-12 چ لیا سیگا۔ اچھا جی۔ تے پہلے سیزن ایہدے نال نا بہت مکی کیری سی۔ نئیں، ایہہ ہن تسی ایتھے کنی مکی کیر چھڈی ایہدے نال جی؟ ایہہ کل دے آئے آں، تقریباً مربع نیڑے نیڑے لا چلے آں جی۔ اچھا جی، اگے نال مزید ہور وی دوستو ایتھے جیہڑی نا مکی تیار پئی اے، چلدا وی دوستاں نوں چیک کرواؤنے آں جی۔ تے چلو ہاں عابد بھائی، تسی چکر لا کے سانوں چیک کرواؤ ہاں جی ایہنوں۔ ایہہ کھاد وی دوستو ایہدے وچ پا چھڈی اے، بی ایہدے وچ پا چھڈے، ایہدے وچ بی اے جی۔ ایہہ بی ایہہ لگ گئے نیں۔ لو دوستو۔ آہ وی دوستو، تسی ویکھ رہے او، کیرا اس طرح ہو رہیا۔ اینڈ والے چکر دے نال سپیڈ وچ چل رہی اے۔ باقی دوستو، تسی وی چیک کر سکدے او جی، پچھے کھیڑاں پئیاں، صحیح صاف پیریں، رقبہ وی ماشاءاللہ بہت سوہنا جیہڑا نا ایہہ ایتھے تیار کیتا گیا جی۔ کافی زمینداراں نے ایہدے تے محنت کیتی اے جی۔ باقی جیہڑا معاملہ تہاڈے سامنے اے جی۔ لو بھئی دوستو، ایہدے وچ بی پاؤن لگے، بی ہو گیا ختم جی۔ ایہدی جی عابد صاحب، عابد صاحب کیہڑی جگہ توں جی؟ 13 ماڈل۔ 13 ماڈل۔ 13، 14۔ آہ دیکھو جی، نال ہی کراس بند کیتا جی، نال ہی بی تھلے سٹ دتا اوہنے۔ اوہ دیکھو۔ ہوا نے اپنا کنٹرول چھڈ دتا نا جی۔ صحیح۔ شافر سسٹم بند ہو گیا نال دا، چیک کر سکدے ہو دوستو تسی۔ ایہہ دیکھو، ایہہ شافر سسٹم لگا ہویا ہے جی۔ جی عابد بھائی، تسی نا اپنا نمبر دس دیو جی، اگر کسے دوست نے تہاڈے نال رابطہ کرنا ہووے تے۔ 0303۔ جی۔ 79974 پورا جی۔ لو جی، 799 400 پورا جی۔ عابد صاحب ایہناں دا ناں جی، ڈرائیور بہت ماشاءاللہ سینئر ہیگے نیں جی۔ تے کسے دوست نے رابطہ کرنا ہووے تے کر سکدے ہو جی۔ ایہہ بی وچ پے رہیا ہیگا دوبارہ ایتھے نویں ایدھر۔ کلے تے تسلی کرنی ہووے پوری تاں وی آ جاندی، سوا تے کرنی ہووے، ڈیڑھ تک وی آ جاندی ہے۔ اچھا، جیہڑا دوسرا عام لوک جیہڑا چونڈی والا پلانٹر آ تے اوہدے چ ایہدے چ کی فرق ہے جی؟ ایہہ تے بہت کمال دا فرق ہے جی۔ ہاں جی۔ ایہنے کلا کلا دانا سٹنا، اوہ تے کدے اپنا ڈبل ٹرپل وی کر جاندا جی۔ صحیح، ایہنے کلا کلا؟ ہاں جی، ایہنے کلا کلا، گارنٹی شدہ جی۔ صحیح، بہتر ہو گیا جی۔ باقی دوستو، اگر اس جگہ دا جما آئے گا، چکر لگے گا، دوبارہ وی تہانوں وزٹ کراواں گے کہ ایہنے کی جرمینیشن دتی ہے یار، کنے کنے فاصلے دا دانا ہے یا کلا کلا ہے یا ڈبل تاں نہیں کتے ہے اس نے سٹیا جی۔ 2011 توں جی ساڈے کول ماشاءاللہ بڑا فٹ آن ڈیا۔ چلو جی، thanks for watching جی، پنجابی بٹو جی۔